رحم اللہ من کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بانی مجلس دے مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مرحوم مومنین و مومنات و صدات و زم واسطے مرحومین ذاکرین علماء نواخان ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے باواز بلندتر صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلندتر صلوات۔ اللہم صلی اللہ۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم میں تیر و پاکیزہ ہوئے تو میں فقیر سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی تو میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات۔ کافی مجمع صلوات کم از کم صلوات تلن تک پہنچے۔ سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات۔ بس خطبہ اتنا کافی، کیونکہ تھوڑے جن ٹائم ہی ڈھیر ساری مکان دیونی ہے۔ پچھا حسین دے حرام حسین کنو حکم دیتا نے ساکوں اس شہزادے دی غربت سنوا جرا جیندہ ہاتھ تے لاش تے گھوڑے بھج گئے۔ جی بسم اللہ۔ میرے پتار وفا نہیں کی تھی یا پورے آسمیں جکے اجڑی دے تساں خود پرواہ نہیں کی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ یا پورے آسمیں جکے اجڑی دے تساں خود پرواہ نہیں کی۔ سیادہ دے جیویں دین تو کی دیئے پدار تڑے
کہیں جان فدا نہیں کی تھی جی میں لبدائی چن کے میں گن آیا رات ریت جدا نہیں کی سیادہ دے جیویں دین تو کی دیئے پڑھار تنے کہیں جان فدا نہیں کی تھی جی میں لبدائی چن کے میں گھن آیا رات ریت جدا نہیں کی بسم اللہ وسدے رہو تو ساں کوئی ڈک نہ دیکھو این ویلے دا صدقہ توڑیاں کوکاں شام پہنچن توڑے وین بکیا پہنچن راج کے مسائب سناونے حضرت امام حسین 10ویں دی رات کو 4 حصے تقسیم کیتے پہلا حصہ صحابیاں نال گزارس دوجا حصہ پرددار بیبیاں نال گزارس ہر بی بی دے خیمے ویندا ہے تے بیبیاں دے حوصلے بلند کریندا ہے باروں فوجن توڑے نال چھوٹے چھوٹے بال ہیں بسم اللہ بسم اللہ تریجا حصہ اللہ دی عبادت چوتھا حصہ اس بہن نال گزارس جیری بہن دے بارے بابا مرحوم پڑھ دراندہ شیعو اللہ کائنات کسے نبی کو اتنی جرات اللہ بھرا نہیں دیتا جتنے بلند حوصلے علی حسین کو بہن عطا کی میں تو یہ اکھاں دے دیکھنے 4 حصے گزار کے قسمت بیوہ بر جائی دے خیمان دے نالوں گزارس جنہاں میرے بزرگوں کو سنا ہے آکے کیرا منظر دیٹھاس قاسم دی ماں قاسم دا سار جھولی پئی بیٹھی مو چم کیا دی اکبر علی ماں کھولوئے تڑی لاش خیمان دے اندر آؤ دردان لے لوگ بیٹھے ہو قاسم آدھے اماں کھیر بخیش بی بی آدھے ہوں والے بخشے سان جڑا لاش دیکھ سان ہاتھ بان کیا دے اماں خوش نصیب ماں ہونی ہیں جنہاں دے بچنا دیاں لاش آونی ہیں آدھے میری لاش نہیں آونی میری گنڈڑی باج کے آونی ہے بسم بی بی آدھی ماں تیڑی دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی میں کچھ چھوٹے سان وچ او وقت پیائے وڈی اول گھدی ہک ہک ماڈا بچڑا یان جوان تھیاں اتوا مرضی مالک دی تڑے سرے دیکھن او کیتے بچڑا ماں مروے سیاس اللہ مان اللہ مان اللہ جی بسم اللہ جوانی امان قاسم آدھے اماں تو ہون پیا دی میرے چاچے غریب کو آج 3 جا دی میرا ہاتھ ناب کے ہی کلیاں جائیں تگھنویں میرے گالج میں پاک کیا دے قاسم بھاویں ڈکھ ویڑ گئن میری حسراتے میں تکو بن رہا بنن سیادہ دے بن رہی کنالا کہ مدینے والوان تونے کوئی تغریب دائی باچ منیا او بسم اللہ او بسم اللہ او بسم اللہ بسم اللہ
دکھ اینی ماتے جگ تو وکھرے میں کو کئی نہیں دس دی بھاندی میں اون دریا وچ لڑیاں بچڑا جیندی تانگ نظر نہیں بی بی آدھی تائیں جے پٹار جوان دی موت ڈاس کیری ماں کو باندھی اوے مڑی تائیں وسیوا بہوں اوکھی نبسی تے حسین کنو نہیں بسم اللہ ساریاں بیبیاں دے حوصلے بلند دیکھ کے خوش ولدائی بیوہ بھر جائی دی کوک حسین دا ہاں ہلا دیتے اگا نہیں گیا سدھا بہن دے خیمے چاہے آ کر انہیں بی بی آدھیا کیوں رونا ہے اماں دی جائی حسرات پئی روئیں دی کیری حسرات دی میں قاسم کو سیرے پیا پہنا آج میڈا پہلا بخت ہو سیدہ نے میں جنت کھانے منگوئیا کربلا اچ میں ڈاڈا غریب بی بی آدیا غریب نہ سلا دیتے پترے دے سامان میں دے ذمہ لا داج میں دے دیا وری میں دے دیا سونے چاندی دے زیور میں دے دیا بی بی آدیا سونے چاندی دے موک گئے دیگر لے میں دے لے چپے دی بی بی آدیا سونے چاندی دے موک گئے دیگر لے میں دے لے چپے دی اللہ مان اللہ مان اللہ مان بی بی آدیا سونے چاندی دے مک گئے مڈر اللہ چپے دی بسم اللہ جی بسم اللہ بی بی آدیا سونے چاندی دے مک گئے مڈر اللہ چپے سی ہون حسین تو رہے میں یتیم دا آکت پڑھ میں نہ صحابی ہیں تو سامان دی زامن پہی سامان تیار کر ہون سین رون لگ گئی کیوں رون دی بی بی آدھی پترے تیاں شادیاں دے سگن ہوندن سگنے چ مہندی ہوندی ہے مہندی لب پوسی پانی کتو گن اجو وانج بیٹھی ہک خیمے وچ بی بی جوڑ کے شکل نمانی او آکھن لگی ہے دو آکھیاں کو بی بی آلیا درد رجا بی بی آدیا لاغن گورا واس پوا میں کو آج بھی لڑیل دے پانی اے جو میں دی بن رہے او قاسم کو اتے لیندی ہے پھوپی ونمان بسم اللہ بسم اللہ پانی دا پیالہ کٹھا کی تس جنہ ہے نکی تی دریا دا ہے ہنجو دے بے اولاد بہن کو دے کیا دیئے گھن یتیم دی مہندی بڑھا کتھو گو لائیں معصومہ کو تا نہیں لبدا تو مہندی بڑھا میں یتیم دے کانڈے پھیریاں ماں جی میں دائی سن دی کھڑی آدھی ہے کام کمیاں دا ہوں دے میں آپ ویسا جرے بزرگ بیٹھے ہو اجو ہر ہک خیمے دائی فضا اتے ودی کانڈاں پھیرے آدھی جلدی آؤ تساں دیر نہ لاؤ آج حسن رضا دے ویڑے بی بیاں پوچھ دیاں کین جلدی آدھی جوڑ کے بن رہا قاسم کوں آج چاچا پیندس سمن سگن ہن ابن حسن دے ذرا جلدی آؤ تکھیڑے تساں روز سارے پیو اے سگن ای مریاں پرددار ماما بہناں دے حصے دا ہن انہاں دے وین گوائی دے سن جڈاں کانڈے پھر ونجن بی بیاں خالی ہاتھ نہیں ویندیاں کہیں آزادار دائی میں خلوص نال ٹھڈا سا نکلانا ثواب بھی القبر تک پہنچی خالی ہاتھ نہیں ٹر دیاں ویلاں چاک کے ٹر دیاں بابا مرحوم پردہ راندہ شیعو کہیں ویل کو پینگے چو چائے کہیں ویل کو انگل نہ پئیے ہک مائے جندی کوفے دو دی دے آدھی ہو آمد لالان دی جوڑی بچ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ
ختم. کیونکہ بھائی دی محنت کیتی ہے سفر کرنا ہے تو انہیں دعاواں نال سفر تے ہونے اتھا ہی ڈو وین. قاسم آئے ماں دے خیمے سامنے آئے ماں انتے منہ چکیتے انو آئے ماں انتے منہ چکیتے چاروں طرفوں قاسم میں پھردہ ہے تے ماں ہی نہیں ڈٹھا آسمان دو دیکھیا دے سچا دے انشاءاللہ یتیم ہی کوئی نہ ہو. تڑپی ہے میری سین قاسم 3 سالان دا ہیں تے یتیم تھیوں میں یتیمی نہیں بجھن دیتی آج یتیمی یاد آئی آئی. او دیکھ اکبر دی ماں اکبر دے خون نال وال سرخ کیتی بیٹھی ہے تے ماں دا وعدہ بھول گئی ہیں. اکبر تو پہلے تیری لاش آوے اما میں کنتے ونیا تو آڈو آنا تو سا دے دینی وے چاچے دو وینا ہکا گل کریں دے قاسم ہک بے تجھو ڈھیر ابالے ہو تو آڈیاں لاشاں تا میں چیساں تے میڈی لاش. ایویں ٹبان دو چھڑے مدینے دو منہ کر کے دے بابا آج تیریاں لوڑا ہیں ماں ہک تاویز بدہاس جنہا مشکل آسی حرکت کرے سی کھولیں پڑھیں مشکل آسان ہو سی تاویز حرکت کی تھی کھولس پڑھس بوسا دیتس ہاں نہ لیس ابالے قدم چاکے چاچے دے قریب آکیا دے ہونی اجازت نہ دے سے قاسم ماں تو وڈی سفارشی وڈی برادہ خطی غریب تلیاں ٹیک کے اٹھے مدت دے بعد حسن دیاں لکھیاں تحریران تے حسین دی نگاہ پئی ٹھڈا صاحب ہر کیا دے حسن تری امامت دی قسم ہے تریاں لکھیاں تحریران تے میری نگاہ نہ پوندی تا اکبر دے بعد میں کو ڈس دا کچھ نہ دساں کیا لکھا ہویا آئی 3:17 پہلیاں 2:17 دا ثواب میرے بابا مرحوم دی قبر تک 3:70 میں دعا پیا منگنا مولا سفر بے خطر فرماوے میرے وڈے بھائی حاجی غیور صابر دے اس قوم بستے انہوں نے ڈھیر سارے درد لکھیں 3:70 انہوں دی زبانی میں سنی آئی تے مجلس مک گئی پہلی 70 تے لکھا ہویا آئی حسین اے وڈے بھرادہ چھوٹے بھرادہ خط تے وصیت تے میرے پتر کو بنرا ضرور بنائیں بھاویں ایک لازے دئی ہوئے جوانی مانے دوجی 70 تے لکھا ہویا آئی اکبر دی جاگیرچ میرے پتر کوئی قبر دی جھاڑے میں کو نہیں پتہ ہی بھرے مجمع سنی کتنے شیعہ کتنے جتنے آئے بیٹھن سارے مسلمان ان ہوئی نہیں سنگدہ ہی گرمیج بندہ سا گھندہ بیٹھا ہوئے اگلی 70 میں پڑھا تے منہ چو ہے نہ نکلے تلے تلے لکھا ہویا آئی نوٹچ حسین جھاڑ دی تنگی ہوئی تا میڈا بچڑا کٹھا تھی سمسی نہ مجسم سمسی نہ ڈھیر جھاڑ دی لوڑ پوسی ای ویلے دا صدقہ توڑیاں کوکاں کربلا پہنچن توڑے وین بکیا پہنچن تو سا حق ادا جی میں نو کران جی جوانیاں مانے میں نو کران جھاڑ دی تنگی ہوئی میڈا بچڑا کٹھا تھی سمسی نہ مجسم سمسی نہ ڈھیر جا درکار تھی سی تھوڑا آواز دے میں وین کرن وانج قاسم ماں کو آکھ تے کو تیار کرے تے کو چاچے جائی دے خیمے گھن ونجے خوش تھی دا ماں کو لے اما مبارک بی بی آدھی اکبر والا ہے نا ماں جرے میدان وینے نو کڑائی نہیں والدے اما تیرے دل دی اسرات آئی تیرے بچڑے کو موت دی اجازت مل گئی حوصلہ دیکھے مادہ بی بی آدھی اجازت مل گئی آئی میں دو کیوں آئے اکبر دو کیوں نہیں گیا اما چاچے امام دا حکم ہے وانج ماں کو آگ تک چاچے جائی دے خیمے گھن ونی
بی بی آدھی قاسم پانچ امامہ نال میڈا ڈریکٹ رشتہ ہے، 6ویں تو گھن کے 12ویں تک میں سارا دی ماں ہوں۔ راز امامت سمجھ گئیاں تڑے چاچے امام دو کو میں ونج بنری کول حق مار بخشوار نالے موت دی اجازت گھن۔ قاسم علیہ امام میں کچھ شرم آن دیئے او میں چاچے جائی نال علمہ کیویں نال موت دی اجازت کیویں گھن۔ صدقے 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 بی بی آدھی جول میں نال وینیاں حوصلے نال ماں پتر ٹر پین اکبر دی بہن دی کیری آلت تے مٹی تے بے کہ اکبر دی جوانی دے وین بیٹھی کریں بی بی آدھی قاسم رکوان اگے میری نو بھرا دے سیران کرون دی بیٹھی مطلب کو دیکھ کے مر ونجے قاسم کنڈ پچھو رکے ان میں دیکھ سنگ کیرا مومنے جلاگلی ستر تے ہے نہیں کر سنگ میڈی سین نہوں دے سامنے مٹی تے آ بیٹھی گالیچ بھائی پا کیا دیئے دکھیا توڑے اکبر دے وڈے ارمان صدقے اما آپ انصاف نال ڈال جنہ بینن دے اکبر دے برات ٹرونجے نونا دا جیون کوڑے بی بی آدھی ہے بے شک تو ساں اجڑ گئے ہو توڑا وڈا نقصان ہوئے پر حسین دی دھی جے اوکھے ویلے کوئی سوالی آوے خالی تنولے نامہ میں کچھ سنیان میں حسین دی دھیاں لاکھ اکبر جن برات ٹر ونجن میں سوالی کو خالی نولے ساں بی بی آدھی من ونجن میں پنڑائیاں آدھی اماں حکم گار بی بی آدھی بعد اچ کرے ساں میڈی منے نہیں ہے ذرا پچھان دو دیکھا وطن آلیا بنری ڈٹا ہے بنرا رونڈا کھڑا ہے بی بی آدھی اماں لٹی میں رونڈا ایڈا کول پوچھ کیوں رونڈا ہے آدھی حق مار بخشاوڑا ہے بی بی آدھی بخشی بیٹھیاں موت دی اجازت منگڑا ہے بی بی آدھی اپنی زندگی نال پیار نہیں دیتی بیٹھیاں میڈی سین اٹھی جن لگی ہے حسین دی دی تڑی بڑی مہربانی نامہ میں تڑیاں ڈو منی ہیں تو میڈی حکا مان بی بی آدھی حکم کار اما میڈا میں دیا اللہ ہاتھ بچڑے دے ہاتھ چڑے ایک آنکھ میں کوئی کر رات کھڑائی جلے او جیندہ نپے کا رہے ونجے او جیندہ نساورا رہے اللہ مان ہے بڑی ہی کربلا جینو کران جوانی امان بی بی آدھی بچڑے گوئے آنکھ میں کوئی کر رات کھڑائی جلے ختم آخری وین زین اچھائی قاسم بھراما حکم دیتے اسے وین دے میدان اچھ گئے امت تقسیم چکی کربلا دے جتنے شہیدن جہندے بازو ہیں نو انج لتھائے جہندے بازو نائے نو انج لتھائے وید سند یتیم قاسم آجر آد انج لتھائے آد انج لتھائے باویں ڈوج سینج لتھائے لاش تے گھوڑے بھجڑے شروع دی گئے گھوڑا دے صبح کلوے دیاں چاپاں لگی ہوئی ہیں جڑا لاش تو گزر دینا دے اماں میڈیاں آڈیاں تروڑ دیاں وے دی بسم اللہ ختم سین جعفر زمان بھائی جان اپنی کتاب مجالس المنتظرین اچھ لکھے 9 ماوین کربلا دے میدان اچھ جنہ بچنا دی جان کھاڑ کے ڈٹھی ہائے جہندہ پتر ونیا 9 ماوان ان دی ماں کھاڑ کے دے دی آئی بھائیاں اجڑیاں ماوان مٹی تے بے کے ماں دا مہندے دیاں جڑا ماں دا مہن لہ ونیا سمجھ وینی ہے نہیں دا بچڑا لہ گیا جرے سمجھ گئے ہو جرے وین پہ کریں دیو ہلکے دے ماتمی ہو چڑا مون نہیں لتا قاسم دی ماں سار ساٹھ کے ٹور پئی فجا دیئے کین پئی وینی ہو قاسم دی ماں آدھیے بی بیاں چلان کر دے آج تو بعد میں کو قاسم دی ماں کر کے کوئی نہ سمجھ اللہ مان کر تو سونے پتر دی ماں بی بی آدھیے نروہ مڈے بچڑے وفا نہیں کی دیا
وفا کریا اکبر تو ڈھیر وزنی تنا اکبر دی لاش گھنایا میرے بچڑے دی کیوں نہیں گھنایا سیدہ دے جی میں آنن دیا ہی گھنایا سنبھال ماں دے ہتھے گڑڑی آئیے ایک ٹکڑا چین دیا کھینا لین دیا راک چھڑیں دیا سجا دیا کیا گلیں دیا دیا بیٹھی بارک گلیں دیا چہرے دے مو پوتر دا چمیں دی حامی میں کو نہیں لبدا صدقے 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 جی بسم اللہ میں کو نہیں لبدا ہاتھ گانے والوں اے جرے وین دا جوانیاں مانے حکم دیتا نے کیڑا ظلم کما گئے شامی وان آکھو میڈی نو اجڑی کوں تھی وے وارث نال کلامی فضا کے دسے ادھی اماں منت لا بابے کو آکھ بہر ونیے میں کو بابے تو شرم مندی دو جا اماں دھی کو اتنا تدس اے لاشاں تے وین کی میں کریں دے انڈساں کی میں آئیے رو کیا دیئے اٹھی جاگوے سیریاں والے کوئی خیر دی خبر سناویں تیڑے سہرے خاک چرا لگئے توڑے گانا واپس لان نہیں میں تیری ہانج پن کے آیا میں تیری ہانج پن کے آیا نیت کے ہیں تقضا نوسی ایک کنات لگی ہوئی ہے بابا ساگر شاہ جی اے محبت اے یک جہتی ہے پردے دے اندر بیٹھی ہیں انہیں چھ نہیں پتہ لگدا جو امیر دی تھی کون نہیں پتہ لگدا جو غریب دی تھی کون میڈی سین بنڈری چار حقلہ مارین بنڈرے کوئی جواب نہیں دیتا وطنہ لے ہو پنجوی ہو جائیں کل ماری ہے جو ہر ٹکڑے لپے کیتی ہے وارث دلاش تو دے کیا دیئے تو امیر دا پتر ہے جاگتا سہی تے کو ملن غریب دی تھی آئیے میڈے پہ کے ساور مارے گئے تے کو ملن پھراواں مولا توری مکان اپنی بارگاہ قبول فرما